السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، پاکستان ریڈیو۔ FM 95۔ جی سر، السلام علیکم، کی حال اے؟ جی، میں ٹھیک۔ اور تسی اپنا ناں دسو۔ جی، میں عمران بول رہیا۔ عمران صاحب۔ لاہور توں، قذافی سٹیڈیم توں۔ اچھا، ساڈے گوانڈھی ہو تسی، ہیں؟ ایتھے کی کر رہے ہو؟ بالکل، تہاڈے گوانڈھی۔ ایتھے نا ساڈا کم چل رہیا اے کنسٹرکشن دا۔ اچھا، کنسٹرکشن دا چل رہیا کم اندر سٹیڈیم دے وچ؟ جی، سٹیڈیم دے وچ بہہ کے تہاڈا پروگرام بڑے مزے نال سن رہیا ساں۔ تسی نمبر دتا تے میں نوٹ کر کے تہانوں کال کر لئی۔ کنے مزے نال سن رہے سو؟ بہت زیادہ مزے نال سن رہیا ساں، کیونکہ سارے ستے ہوئے نیں تے میں تہاڈا کلا بیٹھ کے پروگرام بڑا انجوائے کر رہیا۔ تے میرا پروگرام سن کے نیند تے نہیں آ رہی تہانوں؟ لو، نیند تے خوشی نال اڈی ہوئی اے کہ تہاڈے نال گل ہو رہی اے۔ اچھا، تے عمران، کوئی اپنی زندگی دا یادگار کوئی واقعہ دسو۔ ہاں، میری زندگی دا یادگار واقعہ اے کہ میں پوری زندگی تہانوں فون ہی کردا رہیا، پر تسی میرا فون اج چکیا۔ اوئے میرے ربا، او نہ کریا کر، توں تاں بہت وڈا کہانیکار وی ہے، ہیں؟ بیٹھیاں بیٹھیاں توں۔ سب توں وڈا واقعہ ہو گیا۔ اچھا، چلو۔ اپنی زندگی دا دوسرا واقعہ کہ راتی جدوں میں ستا، ہاں ہاں۔ تے پاکستان نے اک اوور they وچ نو سکور کر لیا سی تے میں خوشی چ سوں گیا واں۔ ہاں۔ تے صبح میں جت دی خوشی لواں گا، لیکن صبح اٹھ کے پچھیا ہی ہاں۔ تے ٹھیک اے، پچھ کے جیہڑا نا اوہ، مطلب کہ دکھ ہویا۔ چلو کوئی گل نہیں، انج ہوندا اے، ٹھیک اے، کھیڈ وچ جتنا ہار چلدا رہندا۔ بہت مہربانی، شکریہ عمران، سلامت رہو، خوش رہو، رب راکھا۔